يا إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ نے نماز دی نیت بدلی ہے تے اللہ دے قرآن دیا تلاوت شروع کیتیاں نے پچھوں ایک جنہ دا قرآن سننا شروع کر دیتا جنہ دی جماعت نے اللہ دا قرآن سنیا تے اپنے بڑے جن دے کول چلے گئے تے جا کے کہندے نے اسی ایک بڑی عجیب کتاب سن کے آیا بڑا عجیب کلام سن کے آیا اچھا اچھا جنہ دا بڑا کہنے لگا تساں قرآن نو سن کے فیصلہ کی کیتا ہے انہاں دی کیفیت نو اللہ دا قرآن بیان کرنے یا حقیقت فآمنا به فلن نشرك بربنا أحدا سارے جن کہتے ہیں اساں جدوں دا قرآن سنے سانوں ہدایت مل چکی ہے کہ ساڈا عقیدہ بن چکے ہیں کہ اللہ دے سوا معبود کوئی نہیں اللہ دے سوا مسجود کوئی نہیں انہاں دا عقیدہ بن چکیا سی کہ اللہ ساڈا ہے مشکل کشا دوستو لانی ہر تھانے ہو سدا دوستو جیڑا پتھرا چکیرے ہوے پالدا جیڑا پتھرا چکیرے ہوے پالدا ایسا راز کے ملے گا سب دا حاج تیرا ہے خدا دوستو میرے نبی دی زبان دا کمال اے وے جڑا سن لے پھر تے گانا نہیں لیندا پھر تے گانا آگے بڑھو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ ایک تھیلا لے کے آئے تھوڑی جی کچھ کہہ لگی یا رسول اللہ یہ کوئی دم کرو کی کرو مولوی دا دم بڑا پیا چلے پیر دا دم بڑا پیا چلے رش نہیں مکتا واری نہیں آتی صدقے جا سونے میں تیرے دم تو توجہ کرنا حضور علیہ الصلوۃ والسلام نے برکت دی دعا بھی کیتی دم بھی کیتا تے کہنے لگے ہریرہ اس تھیلے نو کھولی نا کھادی رکھی بس اچھا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کہندے اس دن تو لے کے حضرت عثمان دے دور تک دور تو لے کے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے دور تک میں اونے وچوں کھجوراں کھاندا رہیا اپنے گھر والیاں نوں کھلاندا رہیا سارے مہماناں دی میزبانی کردا رہیا مینوں قسم اے اس رب دی جنے عملی والے دے سر اقدس ختم نبوت دا تاج سجایا اے مینوں قسم اے اس رب دی جنے مینوں کملی والے دا غلام بنایا اے اس دور تک کھجورا کھاندا رہا ہاں پر کھجورا مکلیاں دے در دیال کھجورا اندر زردہ برابر کمی بھی نہیں جے آئی کملی والے دا کمال تے دیکھ رہا اللہ اکبر یا حی یا قیوم میں اگے پڑھ کے جملہ کہنا چاہنا ہاں حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ روایات دے اندر آندا ہے آپ سمندر دے اندر سفر تے کردے نے طوفان آ گیا کشتی دے دو ٹکڑے ہو گئے ایک ٹکڑے تے بیٹھے نے تے
کسی ساحل سمندر تے پہنچ چکے نے ایک جنگل دے کنارے تے پہنچے نے تے جدوں جنگل وچ ٹرنا تے پھرنا شروع کیتا جے تے اگو شیر آ گیا شیر آ گیا کمال مصطفیٰ ویکھنا میں توجہ کرنا زلف مصطفیٰ دا بڑا کمال ہے قدم مصطفیٰ دا بڑا کمال ہے اللہ دی قسم اٹھا کے کہنا ایتھے تے نبی دے یاراں دے کمال دا مقابلہ کوئی نہیں توجہ رکھنا اگے ویکھیا شیر آ گیا شیر جدوں اگے بڑھن لگا تیری روایات دے اندر آندے حضرت سفینہ کہندے نے شیر رک جا میں کملی والے دا غلام روایات میں آتا ہے شیر ادھر ہی ٹھہر گیا صرف ٹھہرا نہیں ساتھ چلتا بھی رہا اور راستہ دکھاتا بھی رہا توجہ کرنا ایک ہی دا غلام ہے کہ اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی جیسے میری سرکار ہے ایسا نہیں کوئی توجہ کرنا رب کہنا میرے سونے بارا تھانا لگا جگڑا کا اصا تیرا صرف سکر بلند نہیں جگتا کہ